دا دل قرآن تو رجدا نہیں چڑ جائے قرآن نو جگ سارا سید قرآن نو چھڑدا نہیں اے سید سید کی نشانی ہے کہ سید دا دل قرآن تو رجدا نہیں واہ واہ یا سید خود قرآن پڑھتا ہو سی یا قرآن سنتا سبحان اللہ واہ واہ قرآن پڑھتا ہو سی یا قرآن سنتا دوسرا کہ سید بے نمازی حضرت حسین نے فرمایا جڑا ساڈی اولاد وچ ہوئے گا وہ نمازی جڑا الحسن والحسینی ہوئے گا وہ نمازی میرے بابے نانے رسول نے نہیں چھڑی میرے بابے علی نے نہیں چھڑی اماں فاطمہ نے نہیں چھڑی حسین نے کربلا دے اندر نماز نہیں چھڑی فرمایا جب نماز جڑا الحسن والحسینی ہو سی سید ہو سی بے نمازی نہیں اللہ اللہ میرے اور آپ نے محبوب آقا علیہ السلام دے نوازے نظر سنے ہیں سن دے رہے ہو کہ آپ کا سر مبارک آپ دے جسم مبارک کو الگ کیتا گیا آپ قرآن دی تلاوت ہی فرما رہے تھے جدو سر نیزے تے کریا گیا جدو یزید دے دربار وچ گیا میں غور شاد ہے جدو یزید دے دربار دے اندر گیا حضرت حسین زبان مبارک دے آپ دا سر تے قرآن پڑھے کیونکہ نہ قرآن سید نو چھڑ دے تے نہ سید قرآن نو چھڑ دے واہ واہ پوچھیا ایک بیٹھا درباریوں نے پوچھا تو کتو دا استاد داری میں قرآن پڑھایا سبحان اللہ کتو دا استاد داری تینو قائم قرآن پڑھایا کوئی قرآن نہیں پڑھ سکتا جویں تو قرآن سنایا یا خود رسول تو پڑھیا تے یا کھیر بلیو پلایا سبحان کی اے ظالم چڑھائے جواب ملیا علی اصغر دا میں بابا غازی میرا پیر جڑا ڈھیر دیر قرآن سنیا اے دودھ دی ہے تاثیر جڑا نیزے قرآن سنیا اے دودھ شرک کی شاعری سبحان اللہ آپ نے فرمایا دسرا کی شاعر اے تیر دیوت تاثیر مینوں ساری دنیا جان دی میرا نام پیر شبیر سبحان اللہ واہ واہ اللہ پاک محبت سے نصیب آمین حضرت حسین دے نال محبت نصیب فرمائے آمین اللہ پاک اللہ نال عقیدت نصیب فرمائے آمین حضرت حسین نے میدان کربلا دے اندر نماز دوسرا دوسرا بیویاں جڑیاں او رڑ گئیاں تو انہاں نے یہ کیتا کہ سب جھوٹ بولدے نے سب جھوٹ بولدے میرے آقا دی نواسیاں ہون جنہاں دے سر ننگا ہوے تے میرا رب سورج نو بھی چھپا لیندا اللہ اللہ انہاں نے اپنی بے پردگی نہیں کیتی بھوکے رہ کے پیاسے رہ کے اور انہاں نے اللہ دا قرآن پڑھے نماز پڑھی صبر کیتا ہے قرآن دی تلاوت فرمائی اور ساڈے تک یہ پیغام پہنچائے ساڈے تک یہ پیغام پہنچائے کہ جنہاں سادات دے نال محبت ہے سید دی عزت کرنا سید دا احترام کرنا سید دا احترام کرنا سید دی خدمت کرنا سبحان اللہ بہت بڑا ثواب ہے اللہ پاک سیدہ دے نال محبت نصیب فرمائے پیار رہی بات جدو محرم دا مہینہ دا 2 دن تے میں 26 غالباً چلدی اس مہینے دے اندر لوگ پٹدے نے روندے نے واہ لگاوے کی کچھ کردے جڑے شہادت نے شہادت مصیبت نہیں شہادت مصیبت نہیں شہادت ایک شان واہ بھائی شان قرآن دے اندر میرے اللہ نے فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جڑے میرے نام تے قربان ہو جان اونوں جویں عام موتاں ہوندیاں جویں بچی مری جتنے بھی مردے نے فرمایا او اوویں مرن والے نہیں ہیں اے جڑے شہید ہوندے نے اے اوویں مرن والے نہیں ہیں فی سبیل اللہ اموات انہاں دی طرح نہ سمجھو اللہ کی کریے فرمایا بل احیاء اللہ تقول او زندان انہاں دی جنہاں نے انہاں زندگی عطا کی نا او دا علم تانوں کوئی نہیں واہ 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 کیا بات زندگی بھی دیتی ہے تو
انہاں کو کھلاوندا پلاوندا دنیا تے کھاندے پیندے واہ بھائی واہ بھائی کیا بات شہید تے جدوں خون دا قطرہ نکلدا نا شہید دے خون دا قطرہ باویں او دے جسم دیاں بوٹیاں ہو جان باویں کسے بھی حالت وچ ہو جاوے شہید دا پہلا قطرہ جدوں زمین تے ڈگدا ہے تو اونوں میرا اللہ و آخرت والا محل مقام دکھا دیندا ہے تے قبولیت ہو جاندی ہے اس دی روح جنت جنت دی روح کیویں رہندی جنت دے اندر آیت تو پرندے ویکھیو سن جڑے اڑدے نے درختاں نال ککھاں دے بنائے ہوندے آلے نے ککھاں دے بنائے کئی لمکے ہوئے بھی ہوندے تھلے لمکے ہوندے اونوں کہ فرمایا کندیلاں اے سونے دیاں کندیلاں نے انہاں دے اندر سبز رنگ دے پرندے نے انہاں پرندیاں دے اندر شہیداں دی سبحان اللہ شہیداں دی روحاں رو کھاندے پیندے میرے اللہ فرماندے نے انہاں نوں ایک شہید جڑا 70 ایسے قیامت والے دن سفارش کرے گا جنہاں نے میرے اللہ جنہاں واسطے ثواب دا فیصلہ پھر فرمایا شہید جڑا ہے انہوں قبر دا سوال نہیں قبر دا عذاب نہیں ہونا قبر او نیڑے ہی نہیں شہید نوں قبر نہیں کیتا جاندا شہید نوں غسل نہیں کیتا جاندا او دا او شہادت دا خون ہی پاک اور او دا لباس بھی پاک شہید نوں غسل نہیں کیتا جاندا شہید نوں قبر نہیں کیتا جاندا اسے حالت دے جڑا شہید دا جنازہ پڑھے جڑا شہید دے نال پیار کرے میرے آقا علیہ السلام نے فرمایا جدوں میں جنت وچ بھیج دیتا نا شہیداں تو میں آپ سے ہن کوئی تسی میرے نام تے جان قربان کیتی کوئی آدھی خواہش دسو اور کوئی لینا چاہے میرے کول انعام لبو تے شہید کہن گے آخری جملہ میرا شہید کہن گے یا اللہ میں تو دوبارہ زندگی عطا کر سانو دنیا تو بھیج دے دنیا تے بھیج دے کافر ظالم دشمن دے سامنے تو سانو مقابلہ کروا شہید کرے ثم اقتل ثم احیا تو شہید ہو جائے دوبارہ پھر سانو زندہ کر دے پھر دشمن دے نال مقابلہ ہو جائے پھر زندہ کر دے یا العالمین پھر شہید کر دے پھر سانو اقتل ثم احیا پھر زندہ کر دے یا اللہ جڑا مزہ شہادت دے وقت ہے نا دشمن دے نال مقابلہ کرتے ہویا اور دشمن دی ضرب لگی تے خون دا قطرہ جڑا نکلیا ہے الہ العالمین جڑا مزہ اس وقت آیا او جنت او جنت وچ کوئی شہید کتنے کوئی شہیداں نے کیا کہ عہدے شہیداں نے اللہ تعالی پچھلے واسطے اللہ دے قرآن پاک میں درایا کہ اللہ پاک نے فرمایا شہید آکھنے تے ساڈے واسطے پریشان نہ ہو اسی تواڈی بھی سفارش کرتے سبحان اللہ اس کرکے جڑا شہید ہو جاوے اسلام دے جتنے بھی شہید صحابہ دے تابعین دے اندر تبع تابعین دے اندر جڑا شہید ہو جاوے اونوں دا سلام سبحان اللہ اونوں سلام کرو مبارکباد کرو مرنا تو ہے زندگی تو جانی ہے من تے جنوں شہادت دی موت آ جاوے سبحان اللہ شہادت دی موت جڑی ہے زندگی شہادت دی موت نہیں زندگی اس وقت جڑا شہید ہو جاوے اللہ دے قرآن نے فرمایا سنے آقا دے فرمان نے فرما دے واسطے رونا پٹنا باویلا کرنا پریشان نہیں ہونا او دے واسطے مبارک ہے سلام ہے اونوں بھی اور او دے گھر والے ایک مدینے دی صحابی سی نے 4 بیٹے پیش چل کے پتر تو دو دیس کر کے دلایا میدان جہاد میں جاؤ قربان ہو جاؤ جب کل قیامت پر دن جو اللہ تعالی دا محبوب پہنچے تے میں کہاں میں شہیداں نہیں میں شہیداں نہیں اس کر کے اللہ جل شانہ اور سن سارے شہداء دے محبت نصیب فرمائے اور شہادت کے لیے ایک عظمت ہے ایک شان ہے ایک تغمہ ہے ایک عزت ہے شان ہے حضرت حسین واسطے فرمایا جن نے بھی جنت وچ بڑھڑا کوئی نہ جوان فرمایا جوان ہون گے سیدہ شباب اہل الجنت حسن والحسین میرے آقا نے فرمایا جنتی نوجوانوں کے سردار میرے شہزادے ہوں گے میرے یہ نواسے حسن تے حسین اور شہیداں دے سردار کون ہوں گے اے نوجواناں دے سردار تے سارے شہیداں دے سردار ہوں گے انہاں واسطے انہاں نے سیدہ سید الشہداء سید الشہداء عند اللہ یوم القیامہ فرمایا حمزہ فرمایا شہید سردار میرے چچا رضی اللہ جو کچھ کیا سن اللہ پاک اللہ بارک ہے علی ہے قبول فرمائے
سب شہداء دے نال محبت دی بہت انشاءاللہ انشاءاللہ شہیداں دی محبت انشاءاللہ انشاءاللہ انہاں نے میدان کربلا دے اندر نماز نہیں چھڈی کلے علی دا ساری برادری ناراض نہیں جنہاں نے مدد میں پائے ہوئے چھلے پائے ہوئے گاڑے چ من کے ٹنگے ہوئے ہاں جی ہاتھ کڑے پائے ہوئے پیراں چ پائے ہوئے کہ یعنی سر کالا کیتا ہے کتنے اپنا وجود سارا کالا کیتا ہے اے علی علی بھنگ پی تے نشہ کر علی دا نام پاک ہے علی دا نام پاک ہے علی آپ دی پاک دا نام بھی پاک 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 میں پھر یہ مننا کہ ہوں کہ میرا پلیت ہو گئی میں علی واہ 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 علی دا نام شراب پی کے نہیں لینا علی دا نام چرس پی کے نہیں لینا علی دا نام سگرٹ پی کے یا گندا پلیت کر کے نہیں لینا علی پاک ہے زبان بھی پاک پاک کر کے لینا اللہ صرف علی دے نعرے لاؤن دے نال محبت نہیں اللہ اکبر فرمایا علی والا اللہ کرار نصیب آمین علی والا اللہ پیار نصیب آمین حجی حسین والا پیار نصیب حسین نے نماز نہیں چھڈی کربلا تے اپنا کی پروگرام انشاءاللہ نہیں چھڈاں گے توفیق اللہ نے دتا میری جماعت والا نا انشاءاللہ نہیں چھڈاں اور گے انشاءاللہ مسجد جائے کر کے انشاءاللہ انشاءاللہ پورا ہفتہ مصروف ہوندی جمعے والے دن چھٹی ہوتی ہے جمعہ جڑا تفریح دا دن نہیں جمعہ صرف نماز پڑھنا جمعے والے دن جتھے جتھے رہندے ہو رہندے آئے ہو اپنی مسجداں دے مسجداں تے جایا کرو نماز جمعہ پڑھیا کرو اے چھوٹی جی بچی ہے اپنے سارے پیغام دے کہ میں تھوڑے دے آئی سا